ربک اللہ تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا صدق اللہ مولانا العظیم۔ بندہ پروردگارم امت احمد نبی، دوست دار چار یارم تابع اولاد علی، مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ کوئی بھی زبان خاموش نہ رہے، سارے محبت نال درود و سلام پڑھو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا رحمۃ للعالمین۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا خاتم الانبیاء والمرسلین۔ عظمتاں کی سناواں مادیاں، عظمتاں کی سناواں مادیاں۔ سارے محبت نال پڑھ لو۔ عظمتاں کی سناواں مادیاں، عظمتاں کی سناواں مادیاں، تار دیندیاں نے دعاواں مادیاں۔ جدی ماں نے جدے واسطے دعا کیتی ہے، ماں دی دعا نال تریا، ذرا محبت نال پڑھو۔ تار دیندیاں نے دعاواں مادیاں، عظمتاں کی سناواں مادیاں، تار دیندیاں نے دعاواں مادیاں۔ رو پئے پیارے محمد مصطفیٰ، رو پئے پیارے محمد مصطفیٰ، یاد جد آیاں وفاواں، یاد جد آیاں وفاواں، اور لال پیارا جد تک گر نہیں آمدا، لال پیارا جد تک گر نہیں آمدا، رین بوہے تے نگاواں، رین بوہے تے نگاواں مادیاں، عظمتاں کی سناواں مادیاں، لیندے چڑھ دے ہر تھاں تمّا تمیاں، لیندے چڑھ دے ہر تھاں تمّا تمیاں، گوڑیاں ٹھنڈیاں نے چھاواں، گوڑیاں ٹھنڈیاں نے چھاواں، عظمتاں کی سناواں مادیاں، تار دیندیاں نے دعاواں مادیاں۔ اللہ رب العالمین دی حمد و ثنا تو بعد دوستان گرامی قدر، اللہ رب العالمین نے اپنی پاک کتاب قرآن مجید فرقان حمید کے اندر ارشاد فرمایا، وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، کہ تیرے رب نے اے فیصلہ کر دیتا ہے
کہ اودے تو علاوہ کسے دی عبادت نہ کیتی جاوے۔ وَبِالْوَالِدَيْنِ احسانا، اور والدین دے نال اچھا سلوک کیتا جاوے۔ دوستانے گرامی قدر، اللہ رب العالمین نے اپنی ذات تو بعد تے اپنے پیارے محبوب دی ذات تو بعد سب تو زیادہ جڑی شان عطا فرمائی ہے نا، اللہ رب العالمین نے او والدین نو مرتبہ عطا فرما چھڑیا ہے۔ اس گل دا اندازہ کوئی دلیل دین دی ضرورت نہیں، قرآن دی آیت تو وڈی کوئی دلیل ہو ہی نہیں سکتی۔ نص قطعی تو ثابت ہے کہ جتھے اللہ رب العالمین نے اپنے عبادت دا حکم ارشاد فرمایا، اللہ نے خالص ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، کہ صرف خاص اللہ دی عبادت کیتی جاوے، اوتھے نال اللہ نے حکم ارشاد فرما دیتا، فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، فرمایا میری عبادت بھی کرنی ہے تے والدین دے نال اچھا سلوک بھی کرنا ہے۔ اس تو وڈی کوئی دلیل نہیں ہو سکتی کہ اللہ نے جتھے اپنی عبادت دا حکم ارشاد فرمایا تے نال اللہ نے والدین دے نال اچھا سلوک کرن دا بھی حکم ارشاد فرما دیتا۔ دوستانے گرامی قدر، حضرت صاحب بیان فرما رہے سن کہ حضرت جناب سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، آپ دی بارگاہ دے اندر ایک شخص آیا، سرکار دی بارگاہ دے اندر ایک شخص آیا، حضرت ابو ہریرہ فرماتے ہیں انہیں آ کے عرض کیتی، یا رسول اللہ پوری کائنات دے اندر سب تو زیادہ بڑھ کے کیڑا بندہ ہے جہدے نال میں حسن سلوک کراں؟ تے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا تو اپنی والدہ دے نال اچھا سلوک کریا کر۔ پھر عرض کی تھی یا رسول اللہ پھر اس تو بعد؟ فرمایا اپنی والدہ نال۔ پھر پوچھیا کہ یا رسول اللہ کدے نال حسن سلوک کراں؟ تے سرکار نے فرمایا اپنی والدہ نال کریا کر۔ پھر پوچھیا یا رسول اللہ چوتھی مرتبہ، یا رسول اللہ سب تو بڑھ کے حسن سلوک کدے نال کرنا ہے؟ تے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا سب تو ود کے حسن سلوک دا تیرا کوئی اگر حقدار ہے وے تے تیرے والد محترم نے۔ دوستانے گرامی قدر، اے والدین نو اللہ نے انی شان عطا فرمائی ہے کہ مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، حضرت جناب عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اگر کوئی بندہ دیکھنا چاہتا ہے کہ اللہ رب العالمین او دے نال راضی ہے وے کہ نہیں، فرمایا او گھر جا کے ویکھے اگر والدین او دے تے راضی نے تے عرش والا خدا بھی او دے تے راضی ہے۔ فرمایا اگر عرش والا خدا ویکھنا چاہتے ہو کسے بندے تے ناراض ہو گیا ہے تے فرمایا پھر جا کے ویکھ لو اگر دے والدین دے تے ناراض نے تے عرش والا خدا بھی دے تے ناراض ہے۔ اور دوستانے گرامی قدر، اے والدین دی اتنی شان ہے کہ مصطفیٰ کریم علیہ السلام دی نگاہ مبارک تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ اکرام رضوان اللہ مجمعین جنہ نے ڈائریکٹ سرکار دے سامنے بیٹھ کے نظراں وچ نظراں ملا کے مصطفیٰ کریم علیہ السلام کو فیض حاصل کیتا ہے، وہ والدین دی اینی قدر کر دینے کہ نماز رب دی پڑھنی ہے، دعا مصطفیٰ کو کروانی ہے، لیکن والدہ دی بارگاہ چ اجازت طلب کر دے پینے، اماں جی اگر اجازت ہوئے تے میں سرکار دے پیچھے جا کے مغرب دی نماز نہ ادا کر لواں۔ ذرا محبت نال بولو نا سبحان اللہ۔ سرکار دے صحابی نے حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ کتاباں دے اندر ذکر آندا ہے کہ والدہ کو اجازت طلب کیتی، والدہ نبی نہیں سن تے آپ سارا دن رات والدہ دی خدمت کردے ہوندے سن تے مدینہ پاک تو ایک سائڈ تے آپ دا گھر مبارک سی، مسجد نبوی تو گھر مبارک دور سی تے حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ والدہ دی بارگاہ چ اجازت طلب کردے نے، اماں جان میں جا کے سرکار دے پیچھے نماز نہ پڑھاواں؟ تے ماں دیے بیٹا میں بڈھی ہاں، نبینی ہاں، میں تے منجی تو اٹھ بھی نہیں سکتی، اتنی کمزور ہو چکی ہاں، تے پتر تو اگر چلا گیا تے میرا پیچھو خیال کون رکھے گا؟ تے ماں دی بارگاہ چ پھر بہانہ لایا، عرض کیتی اماں جان اگر تسی اجازت دو تے میں سرکار دے پیچھے جا کے مغرب دی نماز بھی ادا کرنا وا تے نالے تواڈے واسطے بھی بخشش دی دعا کروانا وا تے اپنے واسطے بھی بخشش دی دعا کروانا۔ سرکار علیہ السلام دی بارگاہ چ حضور دے صحابی حضرت حذیفہ مغرب دی نماز آ کے سرکار دے پیچھے ادا کیتی، سرکار نے مغرب دی نماز پڑھی، مصلی امامت تے سرکار تشریف فرما سن، نماز تو فارغ ہو کے سرکار مصلی دے اتنے بیٹھ گئے، سرکار نے اللہ دی حمد و ثنا بیان کرنی شروع کر دیتی، تسبیح پڑھنی شروع کر دیتی، عشاء دا وقت ہو گیا، سرکار نے عشاء دی نماز ادا کی تھی، عشاء دی نماز ادا کرن تو بعد نبی علیہ السلام اٹھے مصلی دے اتوں تے اپنے گھر وال تشریف لے کے جان لگے تے سرکار جس وقت مسجد نبوی تو باہر نکلے نا، حضرت حذیفہ فرماتے ہیں میں بھی سرکار دے پیچھے پیچھے چل پیا تے میں جدو پیچھے پیچھے گیا نا سرکار دے نال تے فرماتے ہیں نبی علیہ السلام نے میرے قدماں دی آواز سنی، نبی علیہ السلام نے پیچھے مڑ کے نہیں ویکھیا،
نبی علیہ السلام نے فرمایا انت حذیفہ، اور میرے پیچھے آنا لیا تو حذیفہ ہے۔ اے پتہ چلیا کہ میرے محبوب علیہ السلام آندے نے سرکار نو دیوار دے پیچھے دا علم نہیں، اور میں کیا چلیا سرکار تے پیچھے انج ہی ویکھ دے نے جویں سرکار اپنے اگے ویکھ رہے۔ نبی علیہ السلام نے پیچھے موڑ کے نہیں ویکھیا، قدماں دی آواز نو محسوس کیتا تے نبی علیہ السلام نے فرمایا انت حذیفہ، اور میرے پیچھے آن آلیا تو حذیفہ ہے؟ عرض کیتی ہاں یا رسول اللہ میں حذیفہ ہاں۔ تے نبی علیہ السلام نے فرمایا جا اللہ تیری بھی مغفرت فرمائے، اللہ تیری والدہ دی بھی بخشش فرما دے۔ کار ماں نال مشورہ کر کے آئے نے، تیسرے بندے نو دسیا نہیں، گل دل دے اندر ہے، آ کے سرکار دی بارگاہ چ عرض بھی نہیں کیتی کہ یا رسول اللہ ساڈے واسطے بخشش دی دعا کر دیو۔ نبی علیہ السلام فرماندے نے اللہ تیری بھی مغفرت فرماوے، تیری والدہ بھی اللہ مغفرت فرما دے۔ آؤ دوستان گرامی قدر، اے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا اے حذیفہ اللہ تیری بھی بخشش فرمائے، تیری والدہ دی بھی بخشش فرمائے۔ تے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا اے حذیفہ جے تھوڑی دیر گزری ہے میرے کول ایک فرشتہ تشریف لے کے آیا ہے، اللہ رب العالمین دے کولوں اجازت لے کے آیا ہے، پہلی مرتبہ زمین تے آیا ہے، اللہ رب العالمین کولوں اجازت لے کے آیا ہے کہ میں مصطفیٰ کریم علیہ السلام دی زیارت کرنا چاہنا وا۔ اللہ رب العالمین نے فرمایا تینوں اجازت ہے، اے تے عام فرشتے دی گل ہے کہ بغیر اجازت تو مصطفیٰ دی بارگاہ دے اندر نہیں آ سکتا۔ اگر اللہ رب العالمین دی رضا ہوئے، مصطفیٰ کریم علیہ السلام دی رضا ہوئے، فرشتہ پھر سرکار دی بارگاہ جاندا ہے۔ اے تے نوری ہے، عام نوری دی گل ہے، جڑا نوریاں دا سردار ہے، اللہ رب العالمین نے انہوں عظمت عطا فرمائی ہے، اللہ رب العالمین نے انہوں شان عطا فرمائی ہے۔ جناب آدم علیہ السلام تو لگ کے جناب عیسیٰ علیہ السلام تک، جناب عیسیٰ علیہ السلام تو لگ کے جناب پیارے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تک، ہر ایک نبی تک پیغام لے کے آن والا فرشتہ ہے، لیکن اجازت نہیں، جنی دیر تک میرے محبوب اجازت نہیں دیں دے انی دیر تک محبوب دے گھر وچ تو داخل ہو ہی نہیں سکدا۔ ایسے واسطے تے میرے عقیدے دے ترجمان سید اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت امام الشاہ احمد رضا فاضل بریلوی رحمت اللہ علیہ، آپ دے برادر اصغر حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ، آپ لکھتے نے، آپ فرماندے نے بے اجازت جن کے گھر میں جبریل آتے نہیں، قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت، اور تم کو مجدہ نار کا اے دشمنان اہل بیت، اور اہل بیت پاک سے گستاخیاں بے باکیاں، انہاں دے اُتے درود پڑھنا لیا، اور نماز دے اندر انہاں دی ذات درود و سلام پڑھنا لیا، انہاں دی شان وچ گستاخیاں بھی کرنا ہے، تے پھر کہنا ہے اللہ رب العالمین اللہم صلی علی محمد وعلی آل محمد، انہاں دی شان دے اندر گستاخی کر کے اللہ دی بارگاہ دے اندر آ کے کھڑا ہو جانا ہے، آ کے انہاں دی ذات درود و سلام ہی پڑھنا ہے۔ حضرت امام حسن رضا رحمت اللہ علیہ فرماندے نے، آپ فرماندے نے اہل بیت پاک سے گستاخیاں بے باکیاں، او لعنت اللہ ہے علیکم دشمنان اہل بیت۔ ذرا محبت نال بولو نا سبحان اللہ۔ سرکار علیہ السلام دی بارگاہ دے اندر فرشتہ آیا تے سرکار فرماندے نے انہیں اللہ تعالیٰ کولوں اجازت لئیے، اللہ کولوں اجازت لے کے میرے نال ملاقات کرن واسطے آیا ہے، تے آ کے اے حذیفہ انہیں میں خوشخبری عطا فرمائیے کہ ان الحسن والحسین سیدا شباب اہل الجنہ، اے محبوب صلی اللہ علیہ وسلم تو آڈے نواسے حضرت امام حسن اور امام حسین رضی اللہ تعالیٰ عنہما، اللہ رب العالمین نے دوہاں شہزادیاں دے نا جنت نو لا چھڑے آ جائے۔ اے محبوب جنت تو آڈے شہزادیاں دے نا لا دیتی ہے اور جنتی نوجوانہ دا سردار بنا دیتا ہے۔ اے محبوب جنوں چان حسن تے حسین جنت چ داخل فرما دین، جنوں چان حسن تے حسین جنتی چو باہر کر دین۔ دوستان گرامی قدر،
اور حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے حذیفہ اے فرشتہ اللہ کو جڑا اجازت لے کے آیا نا انہیں مینوں آ کے خوشخبری سنائیے. یہ کہندا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہاڈی بیٹی فاطمہ الزہرا سلام اللہ علیہا اللہ رب العالمین نے ساری جنتی عورتاں دی انہوں سردار بنا چھڑیا ہے. ذرا محبت نال بولو نا سبحان اللہ. اے حضرت سیدہ کائنات سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا دی شان ہے. تو دوستان گرامی قدر عرض کر رہے اساں کہ نماز پڑھنی ہے رب دی تے دعا کرانی مصطفیٰ دے کولو. حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی بارگاہ وچ اپنی والدہ دی بارگاہ چ عرض کر رہے ہیں اماں جان اگر اجازت ہوئے تے پھر سرکار دے پیچھے جا کے نماز بھی پڑھنا نالے دعا بھی کروا دینا. دوستان گرامی قدر اللہ رب العالمین نے والدین بڑی شان بڑی عظمت عطا فرمائی ہے. اللہ تعالیٰ فرماتے ہیں وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. تیرے رب نے فیصلہ کر چھڑیا ہے کہ والدین اللہ رب العالمین تو علاوہ کسی دی عبادت نہ کیتی جاوے تے والدین دے نال اچھا سلوک کیتا جاوے. اور دوستان گرامی قدر حضرت جناب ابو اسحاق رحمۃ اللہ علیہ بہت بڑے ولی کامل محدث گزرے ہیں. آپ دے کول ایک شخص آیا آ کے عرض کردہ ہے کہ حضرت میں راتی خواب دے اندر ویکھیا ہے کہ تہاڈی داڑھی مبارک دے وچوں نا نور دیاں لاٹاں نکل رہیاں سن تے تہاڈی داڑھی دے نال ہیرے جوہرات لٹک رہے سن. تے حضرت مینوں اس گل دی سمجھ نہیں آئی. آپ نے فرمایا اے دی جڑی تعبیر تو بیان کیتی ہے نا اے جڑی خواب بیان کیتی ہے دے وچ ہی دی تعبیر ہے. آپ نے فرمایا جدو رات دا وقت سی نا تے میری والدہ آرام کرن لگیاں تے میری والدہ نے مینوں حکم دیتا کہ بیٹا میرے پیر گھٹ کے سویا جے. تے فرماندے نے میں والدہ دے پیر دبا رہا سا تے میری داڑھی والدہ دے قدماں نال لگ رہی سی. فرمایا جڑی راتی خواب ویکھیا اے یہ دی تعبیر ہے. فرمایا اے دے وچ ابو اسحاق دا کوئی کمال نہیں ہے میری ماں دے قدماں دا کمال ہے. اے اللہ رب العالمین نے والدین نو شان عطا فرمائی ہے. اور دوستان گرامی قدر رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ نے والدین دا جڑا مرتبہ بیان فرمایا ہے جدے اتے والدین ناراض ہو جان. میں ممبر رسول دے اتے بیٹھ کے اے تواڈے اگے عرض کر رہا ہاں کہ اپنے والدین اگر تواڈے نال ناراض نے تے راضی کر لو. یقین منو جدے اتے والدین راضی نہیں اللہ رب العالمین اس بندے نو جنت وچ بھی داخل نہیں فرمائے گا. حدیث مبارکہ دے اندر آندا ہے حضرت ابو لیث سمرقندی رحمۃ اللہ علیہ آپ نے اس حدیث پاک کو نقل فرمایا ہے. آپ فرماتے ہیں نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو میں جنت چلا جاواں گا نا اپنے مقام تے سرکار فرماتے ہیں اپنے مقام تے بیٹھ کے مینوں جڑی سب تو زیادہ چیز پریشان کرے گی جنت دے اندر نبی علیہ السلام نے فرمایا وہ جنتیاں دی آواز جہنمیاں دی آواز ہوئے گی کہ جڑا اللہ انہاں نوں عذاب دے رہا ہوئے گا والدین دے نافرماناں نوں. فرمایا وہ چیخو پکار کر رہے ہوں گے جہنم دے اندر تے میں اپنے مرتبے اتے بیٹھ کے انہاں دی آواز نوں سن کے پریشان ہو جاواں گا. سرکار فرماندے میں پریشان ہو جاواں گا تے پھر میں اللہ رب العالمین دی بارگاہ دے اندر اللہ دے عرش دے تھلے سجدے ریز ہو جاواں گا. اللہ رب العالمین فرمائے گا ارفع راسک یا محمد اے میرے محبوب سر نو اٹھاؤ عرض کرو منگو کی منگنا چاہندے ہو. تے نبی علیہ السلام عرض کرن گے اے مالک و مولا اے جہنم دے اندروں جڑیاں آوازاں آ رہی نے نا اے والدین دے نافرماناں نو جڑی یہ سزا دتی جا رہی ہے اے رب العالمین اے سزا جڑی دتی جا رہی ہے آوازاں کڈ رہے ہیں چیخاں مار رہے ہیں پکار کر رہے ہیں اے رب العالمین مینوں اے آواز جڑی نا بڑی ناگوار گزر رہی ہے تے مینوں بڑی پریشان کر رہی ہے. اے محبوب صلی اللہ علیہ وسلم دی ذات بھی کتنی بلند ہے. خنجر چلے کسی پہ اور تڑپے ہم امیر سارے جہاں کا جگر درد ہمارے جگر میں ہے. حضور علیہ الصلوۃ والسلام جدو اللہ دی بارگاہ میں عرض کرن گے اللہ تعالیٰ فرمائے گا پیارے محبوب صلی اللہ علیہ وسلم جو کچھ بھی میرے کو منگو نا میں تانوں عطا کر دیواں گا لیکن انہاں نوں جہنم وچوں میں باہر نہیں جے کڈنا جنی دیر تک انہاں دے والدین انہاں تے راضی نہیں ہو جان گے. نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے پھر میں اپنے مقام دے تے واپس آ جاواں گا مینوں وہ سارا معاملہ بھلا دیتا جائے گا. نبی علیہ الصلوۃ والسلام فرماتے تھوڑی دیر گزرن تو بعد پھر آوازاں شروع ہو جان گیاں. نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں آوازاں شروع ہو جان گیاں میں پھر پریشان ہوواں گا پھر اللہ دی بارگاہ جا کے سر سجدے چ رکھ کے عرض کراں گا اے مالک مولا انہاں دی بخشش فرما دے انہاں نوں جہنم وچوں باہر کڈ دے. تے اللہ رب العالمین فرمائے گا محبوب جو بھی تسی منگو تانوں تے میں اپنا محبوب بنایا ہے نا والا سوف یؤتیک ربک فترضی محبوب تانوں تے میں راضی کرنا ہی کرنا ہے لیکن محبوب انہاں نوں میں جہنم وچوں باہر نہیں جے کڈنا جنی دیر تک انہاں دے والدین انہاں تے راضی نہیں ہو جان گے. سرکار فرماندے نے پھر تیسری مرتبہ میں جدوں واپس آ کے بیٹھاں گا تیسری مرتبہ پھر آوازاں آن گیاں پھر میں اللہ دی بارگاہ دے اندر سر سجدے دے اندر رکھ کے عرض کراں گا اے مالک مولا انہاں جہنم وچوں کڈ دے میرے امتی نے اے چیخو پکار کر رہے نے تے میرے کولوں برداشت نہیں ہو رہا.
اللہ رب العالمین فرمائے گا محبوب تسی جو بھی منگو گے تانوں عطا کر دیتا جائے گا، لیکن یہ والدین دے نافرمان نے دنیا تے رہ کے نہ والدین دی نافرمانی کیتی ہے، اگر انہاں دے والدین انہاں تے راضی ہو جان تے پھر انہاں نوں جہنم وچوں باہر کڈ دیواں۔ نبی علیہ السلام اللہ دی بارگاہ چ عرض کرن گے اے رب العالمین پھر انہاں دے والدین دی پہچان مینوں کروا دے۔ اللہ رب العالمین محبوب علیہ السلام نوں پہچان کروان گے، اللہ تعالیٰ دسن گے کہ میرا فلاں بندے دا فلاں والد وہ مقام عراف دے اندر ہے، فلاں جنت الماوا دے اندر ہے، فلاں جڑا جنت الفردوس دے اندر ہے، فلاں جگہ تے وے۔ محبوب علیہ السلام انہاں دے کول چلے جان گے، جا کے انہاں نوں آکھن گے کہ جیڑیاں آوازاں تواڈے بیٹیاں دیاں میں سن رہا نا جہنم دے وچوں، فرمایا اللہ رب العالمین نے جڑا انہاں نوں عذاب عطا فرمایا ہے، فرمایا میں اپنی اکھاں نال ویکھ کے آ رہا۔ محبوب علیہ السلام اللہ دی بارگاہ چ عرض کرن گے اے مالک و مولا مینوں انہاں دا عذاب وخا تے صحیح کڈا سخت عذاب دتا جا رہا ہے۔ تے اللہ رب العالمین مالک جہنم نو فرمان گے جہنم دا دروازہ کھول دے، جہنم دا دروازہ کھول دیتا جائے گا۔ سرکار فرماندے نے میں کھڑا ہوواں گا، میں ویکھاں گا کہ میرے امتی جڑے والدین دے نافرمان نے انہاں نوں لوہے انہاں نوں اگ دیاں جڑیاں زنجیراں ہون گیاں انہاں نال بن کے انہاں نوں الٹیا لٹکایا ہوے گا، انہاں دے قدماں دے اوتے بچھو تے سپ ڈنگ مار رہے ہون گے تے فرشتے لوہے دے کوڑے لے کے اگ دے نال گرم کر کے تے انہاں نوں مار رہے ہون گے۔ وجہ کی ہے والدین دے نافرمان نے۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں یہ سارا منظر ویکھ کے آ رہا اپنی اکھاں دے نال، اگر یہ تسی بھی ویکھ لو نا تے تسی یقیناً اپنے بچیاں نوں معاف کر دو۔ اللہ رب العالمین فرمائے گا پیارے محبوب صلی اللہ علیہ وسلم تسی پریشان نہ ہو، اے میرے محبوب تسی انہاں واسطے پریشان نہ ہو، مینوں میری عزت تے میرے جلال دی قسم ہے انہاں نوں اونی دیر تک جہنم وچوں باہر نہیں کڈنا جنی دیر تک انہاں دے والدین انہاں تے راضی نہیں ہو جان گے۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم انہاں دے والدین نوں پھر قائل کر کے نہ انہاں نوں لے کے تے جہنم وال جان گے۔ جس وقت جہنم دے سامنے کھڑیاں کر کے انہاں نوں والدین دی وہ سارا وکھایا جائے گا نا منظر، انہاں نوں جڑی سزا دیتی جائے گی والدین نوں وکھایا جائے گا تے والدین ویکھن گے، بچے پکارن گے، آکھن گے ابا جان تہاڈی مہربانی ہے، اماں جان تہاڈی مہربانی ہے، اللہ دی بارگاہ وچ سفارش کرو، تسی تے برداشت نہیں سی کر سکدے کہ میں دھوپ دے اندر بھی کھڑا ہواں تے اماں جان اج ویکھو اج اس اگ نے میرے کلیجے نوں چیر چیر کے رکھ دیتا ہے۔ نبی علیہ السلام فرماندے نے کہ پھر میں اللہ رب العالمین دی بارگاہ چ عرض کراں گا مالک و مولا انہاں نوں باہر کڈ دے، اللہ فرمائے گا انہاں دے والدین انہاں تے راضی ہو جان گے تے پھر انہاں نوں باہر کڈیا جائے۔ تے او پھر والدین جدوں سرکار فرمان گے نا میں تواڈے کول گیا، میں قدم رنجا فرما کے تانوں شرف بخشیا ہے، تے والدین عرض کریں گے ماں کھڑی ہو جائے گی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے میرا پتر ہے، یقیناً میں برداشت نہیں کر سکتی کہ میرا پتر دھوپ دے اندر بھی کھڑا ہوئے، لیکن انہوں جہنم دے اندر اج سڑن دو۔ دنیا دے اوتے رہندے ہوئے اللہ نے انہوں بڑا مال عطا فرمایا سی، لیکن اپنی بیگم نوں تے بڑے اچھے اچھے کپڑے لے کے دیندا سی، لیکن میرے کول پھٹے پرانے کپڑے سن۔ یہ حدیث پاک دے الفاظ نے، میں وکھاواں گا حدیث پاک دے الفاظ۔ نبی علیہ السلام دی بارگاہ چ عرض کرن گے ہو یا رسول اللہ اپنیاں بیویاں نال اچھا سلوک کردے سن لیکن ساڈے نالے برا سلوک کردے سن، یہ ساڈے واسطے سانوں تے سکی روٹی کھواندے سن تے اپنیاں بیویاں نوں رج رج کے روٹیاں لیا کے کھواندے ہوندے سن، انہاں نوں فروٹ کھواندے ہوندے سن لیا کے۔ یہ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر یہ ماں عرض کرے گی یا رسول اللہ انہوں جہنم دے اندر رہن دو۔ پھر ایک باپ کھڑا ہوئے گا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے میرا پتر ہے، یقیناً میں برداشت نہیں کر سکتا کہ میرا پتر جہنم دی اگ وچ سڑے، لیکن دنیا دے اوتے رہندے ہویاں جدوں میں انہوں کہندا سا چل نماز پڑھن چلیے اگوں مینوں گھوردا سی، غصے ہوندا سی، آندا سی ابا توں تے ایویں لگا رہنا تینوں کی پتہ ہوے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اج میں برداشت نہیں کر سکتا لیکن میرے پتر نوں جہنم دے اندر رہن دو۔ یا رسول اللہ میں انہوں آکھدا سا نیکی والے پاسے چلیے لیکن یہ میری گل نہیں سی مندا۔ تے دوستانے گرامی قدر یہ والدین نوں بھی چاہیے اپنی اولاد دی اچھی تربیت کرن، جدوں چھوٹے ہوندے نے خود بھی مسجد چان والدین تے بچیاں نوں بھی لے کے آن۔ اج اے جڑے اسی معاشرے اندر رہ رہے ہیں نا، اے جڑی بیماری ہے نا ساڈے کول سب تو وڈی اے موبائل۔ بچہ روندا ہے تے ماں اونوں چکدی نہیں، یہ تساں بھی ویکھیا ہونا بزرگ تشریف فرما نے جدوں ساڈیاں ماواں جڑیاں نے اسی جدوں روندے سن نکیاں ہوندیاں تے ساڈیاں ماواں چپ کراندیاں سن، لوریاں دیندیاں سن، تے اج کل دیاں ماواں جدوں بچے روندے نے تے موبائل پھڑا دیندیاں نے، آ میرا پتر موبائل پھڑ لا تے پھر پتر ساری دیہڑی موبائل وچ ہی رہندا ہے۔ پھر جدوں بڈھے ہو جاندے نے پھر شکوے کردے نے کہ اے اولاد سانوں ٹائم نہیں دیندی، اے اولاد تانوں کیویں ٹائم دے، تساں تے اولاد نوں ٹائم دتا ہی نہیں۔ اولاد دی تربیت انج کرو جویں محمد مصطفیٰ نے حسن تے حسین دی کیتی، اولاد دی تربیت اس طرح کرو جویں مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام نے سیدہ فاطمہ تو زہرا دی کیتی۔
سیدہ پاک نے ساری زندگی کدی بھی نماز نو قضا نہیں کیتا، ساری زندگی مصلی دے اتے کھڑیاں ہو کے اللہ رب العالمین دی بارگاہ چ شکوہ کیتا کہ یا رب العالمین تیریاں راتاں چھوٹیاں نے، میرے تے سجدے ہی ختم نہیں ہوندے۔ اللہ رب العالمین نے علماء فرماندے جڑیاں سردیاں دیاں راتاں لمبیاں ہوئیاں نے، اے دی وجہ یہ ہے کہ سیدہ کائنات سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا اللہ دی بارگاہ چ عرض کر دیاں نے کہ یا رب العالمین کہ تیریاں راتاں چھوٹیاں چھوٹیاں ختم ہو جاندیاں نے، لیکن تیری بندی فاطمہ تو زہرا دا ایک سجدہ ہی نہیں ختم ہوندا۔ دوستان گرامی قدر، تربیت اس طرح کرو جویں امام حسن تے حسین دی رسول اللہ نے فرمائی۔ حضرت امام علی مقام امام حسن مجتبیٰ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، آج لوگ کہندے نے امام حسین نے بغاوت کی تھی نعوذ باللہ یزید دے خلاف، اور میں کہا تیری سوچ تے بھی لعنت، تیرے والدین تے بھی لعنت جنہاں نے تیری غلط تربیت کی ہے۔ رسول اللہ دا نواسا ہوئے امام حسین، رسول اللہ دے موڈیاں ہوتے کھیڈن والا ہوئے، اے تو امام حسین دی تربیت تے شک کر رہے ہیں، اے تربیت کرن والے خود محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ اتھے کوئی تخت بچان واسطے نہیں گئے، وہ کسی نے کیا خوب لکھیا ہے، کہندہ دوویں رخ زمین تے اگدے، ایک امب تے دوجا بکین ہوندا، تے جڑا تخت بچاوے او یزید ہوندا، تے جڑا دین بچاوے او حسین ہوندا۔ افضل ہے کل جہان سے گرانہ حسین کا، انبیاء کا تاجدار ہے نانا حسین کا، اور بس ایک پل کی تھی حکومت یزید کی، صدیاں حسین کی ہیں زمانہ حسین کا۔ اللہ رب العالمین کی بارگاہ میں دعا ہے کہ اللہ تعالی ہم کو سمجھنے کی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔